ہاں، ہن صاف ستھرے ہو گئے نیں سب۔ ہاں جی، کیا ہو گیا؟ کچھ نہیں عبداللہ صاحب، ویسے ذرا فیس فوس ذرا صاف کر رہے، مٹی بہت سی، یقین کر۔ ولاگ ویکھیں گا، چس آ جائے گی میرا ویر۔ اوئے آ گئی ہن، مینوں بلوٹوتھ کنیکٹ کیتی سی گڈی نال، پتا نہیں لگا۔ عبداللہ صاحب، چیک کرو پچھے ذرا، کمانڈو تے نال اک ہور کمانڈو، نال اک ہور کمانڈو۔ اس کمانڈو نوں نہ چھیڑو، ایہنوں گڈی چلاؤن دیو بس۔ بڑا وڈا سرپرائز وی آ رہیا نال، اک ڈگی جیہی وی پائی پھردے آں جناب، اوہ تہانوں اوتھے پہنچ کے دکھاواں گے۔ ساحل گل، پیچھے کیا ہے؟ جناب، پچھے کمانڈو آ، کمانڈو۔ ایتھے اپنا پیر محل سی جناب، ایس ٹائم نکلے آں تے ہن کمالیے پہنچ گئے، اللہ خیر کرے۔ کمالیے شہر دے وچ۔ وعلیکم السلام۔ کمالیے پہنچ گئے شہر چ میرا ویر۔ مرضی ہے آپ ہمارے۔ او یار گوجرہ لنگھیا، قسمِ اللہ دی تیری یاد آئی بس۔ گوجرے آئے آں تے تیری بڑی یاد آئی تے گوجرہ لنگھ کے آئے آں تے میں کہیا اپنا نا عبداللہ دا شہر لنگھ گیا، مگر اسی نا لیٹ ہو جانا سی جے تیرے ول آؤندے یار۔ اسی فیر کدے سپیشل آواں گے تیرے کول انشاءاللہ تعالیٰ۔ اے جٹاں دی جان، لؤ جی مزمل جٹ صاحب ایہہ آ گیا۔ جناب عالی، کیسے ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ ہائے میری جان عبداللہ غفار، لو you to جناب ہو گیا۔ Love from Punjab, India. جوہری پنجاب والے بڑی محبت پاؤندے۔ اچھا جی۔ ہاں، تے گڈی ایتھے سجے ہونا سی۔ سجے ہونا، کلمے والا چوک آ نہیں گیا ایتھے؟ ہاں، ایہہ کلمے والا چوک ہے نا، ایہہ کمالیہ چوک۔ زورو کی فائٹ کا کیا بنا بھراوا؟ راتیں وی دس ہٹے زورو the fight دی کہانی یار۔ نیکسٹ ولاگ دساں گا فیر۔ میں کہیا پتلو صحیح ہے، لائیو تے بہہ کے پانی دی بوتل نال رکھی ہوندی جیہڑی۔ ہاں۔ چودھری، اپنی پانی دی بوتل کدھر گئی؟ غائب ہو گئی۔ ساڈے کول بڑا مال آ پچھے۔ چکوال کب آؤ گے جناب؟ جدوں ریوڑیاں بھیجیں گا فیر آواں گے۔ ریوڑیاں دا جدوں سیزن آ گیا ہن۔ نہیں، سیزن 24 گھنٹے چلدا، ریوڑیاں کیہڑا درختاں نال لگدیاں، پر تلاں دیاں ریوڑیاں آپ ہی بناؤنیاں۔ ریوڑیاں بھیج دیو، اسی لین دوبارہ آ جاں گے جے پسند آ گئی۔ کمانڈو کہاں جا رہا ہے سر؟ کمانڈو واپسی ڈیرے تے آ رہیا وا، واپسی آندی جناب۔ KPK توں وی لو ہو گیا جی، واپسی آ رہے ہیں، واپسی فیصل آباد۔ ٹک ٹاک چلا رہا تھا، ٹک ٹاک لائیو آپشن آئے ساتھ ہی لائیو پر آ گئے۔ نہیں، تہاڈا آپشن آ گیا ٹک ٹاک تے لائیو کہ نہیں عبداللہ صاحب؟ میرا دل دھڑک رہا، کمانڈو کو لے آئے ہو۔ ہاں صاحب، چیک کرو جناب، کمانڈو ادھر ویکھ اوئے۔ او مرے دنیا تینوں، ادھر ویکھ کمانڈو، ایہہ سین پائے بابا نے یار، کیا سین ہی پیا ہوئے۔ بڑا مڑ کے ویکھیا کمانڈو نے، ٹیری جیہا کر کے۔ اک ہن مینوں نہ ادھر مڑ کے نہیں، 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 توں نہ ویکھ، اسیں کتے ویکھن جوگے نہ رہیے، توں دھیان نال گڈی چلا۔ میں ذرا صرف 10 کو منٹ ویراں نال گپ لا لاں۔ میں کہیا تھوڑی جیہی اپڈیٹ دواں، ولاگ کل آئے گا، بڑی چس آئے گی تہانوں جناب ویکھن دی انشاءاللہ۔ او جناب زین صاحب وی ساتھ ہے ماشاءاللہ۔ زین صاحب نے کتھے جانا سانوں چھڈ کے، دسو؟ زین صاحب زیادتی کردے، ویڈیو نہیں لاؤندے نا، جرمانہ پاؤندے آ جناب۔ لے جی، ٹرک والی محبت وی آ گئی اودھروں چودھری۔ اچھا جی۔ ٹرک والی محبت۔ میں راتیں، یقین کر، میں دو تن گلاس پانی دے پی کے ستا تہانوں گلاں کر کر کے۔ لے لئیے ایتھوں پانی؟ پانی، اپنی بوتل کدھر گئی یار؟ اوتھے تے نہیں رکھ آئے؟ غائب ہو گئی۔ ہیں؟ اوتھے بھل گئے۔ چلو پانی کو پھڑ لئیے یار، بوتلاں دو لے لئیے، چھوڑ دو نہیں تے۔ ایتھوں پھڑ لیا۔ چلو ویٹنگ ولاگ، ہاں جی، انشاءاللہ کل۔ جیو کمانڈو، میں کہندا چساں بند ہے گا، کمانڈو نوں ویکھ کے دل خوش ہو گیا۔ توں لیا پھڑ کے، میں ماڑی جیہی گل کردا۔ کتے لاگے لاگے بریک لا، نہیں تے میں بھج کے پھڑ بھائی جی، اوتھے اک ہی منٹ رک جاؤ۔ آ ایندا پچھے پیٹی چک لیا، کوک دی گڈی کھڑی، میں پیٹی لا لیاندا پچھوں۔ اوہ سامنے کھلوتی ہوئی ہے۔ آہ لے، دو چھوٹیاں بوتلاں پھڑ لئیاں۔ تیری اپنی، میری اپنی۔ بھائی، ڈاگ کو فیور ہو گیا ہے تو کون سی میڈیسن دینی چاہیے؟ اگر بچہ وا تے آکسیجن 250 MG لا دیو سکن دے وچ اوہدے جناب۔ ڈاکٹر معاذ ادریس مئیو، کدھر گھوم رہے ہو جناب؟ اسی پیر محل آئے سی، کمانڈو لیا ایتھوں، تے ہن اسی گگو منڈی چلے آں، ضلع وہاڑی، تحصیل گگو منڈی۔ اوتھوں گلٹیر دے پنک نوز والے بچے چکنے آ، بچے چک کے جناب فیر انشاءاللہ واپسی گھر۔ لائیو تو 8 PM کو آنا تھا مگر ابھی آ گئے لائیو پر۔ میں کہیا فیر ٹائم نہیں لگنا جناب۔ عبداللہ صاحب، فیر میں کہیا چلو 10 کو منٹ شغل لاؤنے آں، کہندا ویکھدے آں میں کیہڑا کیہڑا بندہ بیٹھا۔ تے زین کہندا چلو ویکھ لو۔ میں سعودی عربیہ میں ہوتا ہوں، ڈیوٹی پر تھا کل، آپ کی لائیو نہیں دیکھی۔ چلو کوئی نہیں ثقلین صاحب، ہن تے تسی آ گئے نا۔ اچھا، محمد ثقلین ٹرک بھر کے لو you والا مینوں لگ گیا بندہ، ایہہ بڑا بیبا بندہ۔ عبدالغفار صاحب کہندے مجھے کتا چاہیے۔ کیہڑا لینا ویر تسی؟ بھائی، اپنی صحت کا بھی خیال رکھا کرو۔ مزمل بھائی، صحت دی گل میں تہانوں ہن آن کے دساں گا۔ میں مجبوراً نکلیا واں، میرے کول کتی آ ڈگی دے وچ پچھے، ٹھیک ہے، ہیٹ تے آئی ہوئی آ، اوہ اپنے کسے اک کتے کول کراس کراؤنی، اس کر کے سپیشلی بڑا سرپرائز آ۔ اوہدی ہیٹ نہ مس ہو جاوے، اس کر کے مینوں اج آؤنا پیا، نہیں تے میں آنا نہیں ہیگا۔ روز لائیو کر لیا کرو یوٹیوب تے جناب۔ ٹھیک ہو گیا میرا ویر، میں سپیشل اپنے نا انڈیا والے ویراں لئی تھوڑا جیہا ایدھر آیا، کیونکہ اودھر اوہناں نے کئیاں بندیاں نے مینوں کمنٹ کیتا کہ ساڈے نا ٹک ٹاک نہیں چلدی، تے میں کہیا چلو 10 منٹ بندہ ایدھر شغل میلہ لا لیندا ہیگا۔ لو you ہو گیا، اچھا کیا ہے بھائی جان۔ پانی آ گیا جناب۔ بلکہ ساڈے کول مالٹے وی ساڈے کول ہیگے جی۔ بوری وڈی لے آئے، تے کھلا ای پانی۔ اوہ بھائی، چھوٹی آئی نہیں سی۔ چلو کوئی نہ۔ السلام علیکم ارسلان بھائی۔ وعلیکم السلام۔ محمد علی سیل والا وی آ گیا جناب۔ 20 بندے بیٹھے آ ایس ٹائم نا، شو ہو رہے، راتیں 100 توں پلس بندہ ہیگا۔ زین بھائی کو سلام، زین بھائی سلام دا جواب دیو۔ جی وعلیکم السلام بھائی، کی حال چال نیں جی؟ صحتاں طبیعتاں سناؤ، فٹ فاٹ ہو؟ آ جاؤ، چوئنگم ببل کھا لو، پیو پیو، تسی پیو، اک منٹ۔ گلاس تے کڈھنا باہر اک۔ بھائی، پردیس میں رہ کر آپ کی ویڈیو دل کا خوش کر دیتی ہے۔ ہاں جی، واؤ، کرنا رکشہ کرنا؟ کوئی نہیں، کڈھ لویں، کیہڑا فاہ پے گیا فیر دس۔ اسیں کیہڑا تیرا رکشہ روک لیا؟ کیوں؟ یہ بھائی جی۔ آ تور، تور توں گڈی تور یار، لیٹ ہو جانا، ٹائم بہت ہو گیا، نھیرا جانا۔ ارسلان بھائی، منصر سعودی عربیہ سے بات کر رہا ہوں کیا؟ اچھا اچھا، ایہہ اوہ، ہاں، ایہہ بھائی انڈیا دا وا، بی بی کے کے والا نا۔ ایہہ انڈیا مہاراشٹرا دا آ تے اوتھے بیٹھا آ اپنا، کی کہندے آ، سعودی عربیہ۔ زین صاحب، مردیہ ولاگ کیوں نہیں ڈالتے؟ دیو جواب۔ ایہہ ویڈیو چ دساں گے انشاءاللہ، ایہدی جیہڑی وجہ بنی اے نا، ایہہ ویڈیو چ دساں گے سارے دوست میرے۔ پنجابی شوق فین، اوئے او کیا بات آ چودھری، تیری تاں چمی لین نوں دل کردا بئی۔ وعلیکم السلام۔ سوہنا۔ بندے نے I D دا ناں رکھیا پنجابی شوق فین۔ جے تے سوہنا تے فیر۔ اوئے، ایہہ تے مینوں لگدا بھٹی کلر والا ای او۔ ایہنے ڈی پی وی اوہی لائی اے۔ بھٹی کلر والا؟ او توں کہندا بھٹی کلر ٹک ٹاک I D والا تے نہیں، جیہڑا ساڈیاں ویڈیو چک چک لاؤندا رہندا؟ خدا دا ناں ای آ، معافی آ بھین چو، ساڈیاں ویڈیو نہ چک چک لائی جا، اینے ساڈے نہیں ویو پیندے جنے تیرے پے جاندے آ۔ تیری مہربانی آ۔ لو جی، ماشاءاللہ جی، وارث بھائی نے وی حاضری لوا تی جی۔ وارث بھائی، کی حال اے؟ ٹھیک ٹھاک؟ فل پا تے نیں جناب اوہناں نے وی۔ وارث بھائی نوں پچھو۔ وارث بھائی، کمانڈو لے لیا جے، گڈی دے وچ آ، جا رہے آں، اللہ خیر کرے۔ وارث بھائی نوں وی پانی پچھو۔ باہر سافٹ ڈرنک لکھیا مگر اندر ایہدے پانی اے جناب۔ کدھر جا رہے ہو؟ اسیں جناب گگو منڈی جا رہے آں، ضلع وہاڑی۔ ایس ٹائم کمالیے۔ I love you زین۔ ہائے۔ ہائے ہائے، I love you too. Abdul Ghaffar کہندا، I love you Zain. I love you too, brother. خوش رہو، آباد رہو، جتھے وی رہو، اللہ خوش رکھے تہانوں۔ اگے آ جی، ارسلان بھائی، انڈیا پنجاب سے ہوں، آپ کی ویڈیو بہت اچھی ہوتی ہیں۔ میں کہیا کیا بات اے۔ کتے کوئی حساب، لو فرام راولپنڈی۔ میں کہیا جے کتے ہو جاوے نا حساب کتاب لگ جاوے چودھری، تے اسیں گڈی پہلاں بارڈر ٹپا کے انڈیا پنجاب ای ویکھنا۔ آج ولاگ نہیں آئے گا کیا بھائی جان؟ نہیں نہیں، اج ولاگ آئے گا ثقلین بھائی۔ آ بس ہونی اے تہاڈی لائیو بند۔ نمبر مطلب بدمعاشوں کا۔ ہریانے والے دی گل کر رہے سی اسیں بھائی۔ مارنے کی بات کر رہے تیرے یار کے، چھورا راؤ صاحب کے، مذاق تھوڑی ہے۔ آواز بند ہو گئی، ابو دی کال آ گئی سی، میں گھر فون کرن لگا یار۔ کدھرے، کدھرے، کدھرے؟ سدھیاں۔ ایدھر، ایدھر، ایسے روڈ تے رہنا اسیں۔ ہن آ رہی اے آواز؟ بھائی آپ بلی کا صحیح شوق کرو، بہت اچھی بریڈ ہے۔ بلی لے آؤنا تھوڑے دناں تک انشاءاللہ تعالیٰ۔ کوئی سیل والا ڈاگ ہے کیا؟ سامنے رکھ لے، نال ٹنگ لا دی سائیڈ تے، سامنے رکھ لا۔ ہاں جی، ہاں جی، اپنا بلی لبھ جائے گا جناب۔ No voice, what's problem with wrong video? No voice. آہو بھائی، آ رہی اے، اوہ آ تے گئی اے، اوہنے کہیا نو وائس، اوہدا پہلے والا کمنٹ ہونا یار۔ رام رام جی، لو جی، انڈیا توں وی کمنٹ پین لگ پیا جی۔ آ رہی ہے آواز۔ اوہ اگے نا ابو دی کال آ گئی جی، ایس کر۔ ارسلان بھائی، میں محمد ناصر بات کر، ناصر صاحب، تہاڈا میسج پڑھ لیا میں۔ دوآ فون چودھری پتا نہیں کتھے رکھ بیٹھے، کال آئی جا رہی ہے۔ کبھی کبھی سگنل، ہاں، سگنل ایشو we ہو سکدے آ، کیونکہ رستے دے وچ آں اسیں، ایہہ وی ہو سکدا۔ ایتھے کیہڑا نیٹ چلدا پیا ساڈے؟ آ پچھے تے نہیں پیا میں تھلے تہاڈے یا پچھلی سیٹ تے؟ اوہ آ ڈگیا پیا وچ۔ لو جی ہن، I am from Sargodha, Masoom Alam, سعود چیمہ۔ ہاں جی سعود بھائی، شکر اے اللہ دا، ٹھیک ٹھاک۔ ابھی آ رہی آواز، ٹھیک ہو گیا، آ رہی آواز، اللہ خیر کرے۔ بھائی پاکستانی بولی رکھو، لو فرام ہریانہ انڈیا۔ انشاءاللہ تعالیٰ بہت جلد آ رہیا، اللہ خیر کرے، بولی وی اپنے کول۔ وارث بھائی کو سلام بول دو بھائی جان۔ وارث بھائی، تہاڈے واسطے مزمل جٹ صاحب دا سلام آ گیا جی۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام جناب، ملتان شریف کا رہنے والا ہوں، ملتان شریف کا۔ جی جی، لگ گیا پتہ جناب عالی، مینوں لگ گیا، میں پڑھ لیا تہاڈا۔ آواز نہیں آ رہی چینل پہ۔ آواز آ رہی ہے کہ نہیں؟ DHA Lahore سے ہوں، سرگودھا چکر لگاؤں۔ آواز آ رہی ہے کہ نہیں، ایہہ دسو ذرا۔ تھلے بندے یار ماڑا جیہڑا ہنی اپڈیٹ ہو، دسو آواز آ رہی ہے کہ نہیں؟ حسن بھائی، تسی دس دیو تہاڈا ریسنٹلی میسج۔ ارسلان بھائی جان، ایک بچہ دے دو گفٹ، کمنٹ گفٹ دے دیں، سرگودھا سے ہوں۔ ہور بھائی ٹھیک ہو گیا، گفٹ کر دیاں گے بچہ تہانوں جناب۔ آ رہی ہے بھائی، ٹھیک ہو گیا، مینوں میسج آیا سی نا۔ بہاولپور آؤ کبھی تو بتانا۔ انشاءاللہ تعالیٰ بہت جلد آواں گے بہاولپور۔ بس ٹھیک آ رہی، آ رہی آواز، اوکے ہو گیا، اوکے ہو گیا۔ بھائی برنالہ آزاد کشمیر بھمبر کی طرف آیا کریں۔ اوکے، اک منٹ یار۔ ہمارے پاس بیلجیم میلانائز ہے۔ اچھا اچھا، ٹھیک ہو گیا جناب، انشاءاللہ ضرور آواں گے، ضرور آواں گے میرا جی۔ بس ٹھیک، آواز آ رہی ہے۔ بہتا نہ پی لئیے مڑ کے جوہری، کتے بریک لاؤنی پے جائے بابا۔ بس کدھر؟ ادھا کو گلاس دے دو مینوں وی۔ نہیں ہوندا پانی۔ کوئی نہ بھائی جی، کتے۔ اوہدا گڈی چلائی نے، پانی نہیں پیتا۔ میں غلام آباد سے ہوں۔ اچھا، ایہدا ایہہ پتہ لگ گیا، آپ رابطہ ہی نہیں کرتے۔ غفار صاحب، رابطہ کردے سی، کیہناں رابطہ نہیں کردے، دسو۔ ہاں، جیہڑا بندہ بار بار میسج فون کردا ہوندا نا، بہتے فون کردا ہوندا، فون ہی میں سندا ہوندا بس۔ ارسلان بھائی، ملتان آنا تو بتانا کبھی۔ انشاءاللہ جناب، ضرور آواں گے جناب۔ آ رہی آواز، غفار صاحب the message بھی آ گیا، آ رہی آواز۔ ہور لینا پانی؟ نہیں نہیں، بس۔ پانی میرا ٹھنڈا فریزر دا لیایا نا۔ اب کون سا جانور لیا ہے؟ حسن بھائی، کمانڈو اپنے کول پچھے ڈگی دے وچ۔ ایہدے چ ہی پا دو، گھٹا نہ پے گلاساں دے۔ تے اک کمانڈو آ تے اک فیمیل لئی آ ہور اپنا گلڈیر، اوہ ڈگی دے وچ آ۔ موبائل دا نیٹ۔ ایہہ کیا جی؟ آ لے لو ببل۔ دو دفعہ کال کی آپ کو، بس نہیں پتہ لگنا یار کتے۔ بھائی منیب کے پاس، مینوں لگ گیا پتہ منیب بھائی دے کول۔ اچھا، مینوں پتہ لگ گیا پتہ۔ پیٹس ولاگ دے وچ جانا ہے۔ نائس بھائی جان۔ لو جی، 17 بندے ویکھ رہے جے۔ فہد بھائی، جھنگ اسیں لنگھ آئے جناب۔ ہن دس مینوں کتھے ارسلان جٹ دا۔ جھنگ دی منگ منگ۔ یار، آہ وی بندہ بڑا دل لائی۔ جھنگ منگوا دے۔ ہاں جی۔ اوہدا بہت شوق ہے۔ جھنگ منگوا دے۔ سانوں آ پہلاں بڑا شوق ہے۔ کاہدا؟ کتیاں دا۔ کتیاں دا شوق بلو، پٹ بل رکھے نیں، ویپل نے یار سارے حکم دے یکے نیں۔ بھائی منیب ہمارا رشتہ دار ہے جی، ٹھیک ہو گیا۔ منیب بھائی نوں پچھیو ماڑا جیہا میرے لوکاں نے ارسلان بھائی نوں گفٹ دتا سی بکروال کتوری تے واپس کاہتوں لے لئی سی؟ ایہہ پچھیو۔ اس بندے نے کر کے مینوں بکروال نسل توں نفرت ہو گئی سی، فیر میں مل لیا۔ مل لے کے جدوں عمران خان نے جلسہ کیتا سی، لیا کے وکھایا اوہنوں ڈیرے تے بنھ کے۔ اس توں بعد مہینہ دو رکھ کے چا پورا آیا، ویچ دتا فیر۔ منیب ہوناں مینوں گفٹ دتا سی کہ گفٹ دے کے تے چواں کو مہینیاں دی پنجاں دی ہوئی تے واپس منگ لئی سی۔ اس کر کے فیر میرا اوہناں نال رابطہ ختم ہو گیا سی۔ اس توں بعد میں گفٹ نہیں کسے کول کدی لیا۔ ایہہ میں تہانوں ویڈیو چ دسدا ہوندا، فلانے بندے کول گفٹ لے لیا، مرغے گفٹ لے لیا، میں سارے مل لینا آں، ساریاں نوں پیسے دینا آں۔ زین دکھاؤ، لو جی زین صاحب۔ دیکھ لو۔ حسین چہرہ دیکھنا چاہ رہے ہیں لوگ۔ ماشاءاللہ۔ لو فرام چک سواری، میرپور آزاد کشمیر۔ ہاشم صاحب نے وی حاضری لوا دتی۔ آج کا نیو ولاگ میرا نام لے کے ارسلان بھائی۔ سر نام لیا تے لیا۔ مجھے شوق بہت ہے ڈاگز اور ولف کا، پر فیملی پرابلم، نہیں رکھ رہے۔ اسیں رکھے تے ہیگے، تسی شوق کریے بس۔ جدوں کتے پردیساں جاؤ، آ کے ویڈیو شیڈیو بنا لیو اور اپنا شوق پورا کریو۔ ارسلان بھائی آؤ نا کبھی لاہور۔ لاہور ساڈا پروگرام آنا نا ارجنٹ ہی۔ نالے اوہناں نوں کہو خوشبو نہیں نا ساڈے کول ہیگی، خوشبو لا کے لاہور آواں گے۔ ہاں، رات نوں اسیں پروگرام بنایا، سویرے نکل آئے بس گاؤں۔ میں آپ کا بہت بڑا فین ہوں، عبدالغفار صاحب نے۔ رئیس اعوان صاحب کہندے پشاور وی آؤ۔ 80 مربع آپ کے پاس ہے؟ ہاں جی جناب احمد صاحب، 80 مربع میرے کول ہی ہے جی۔ میں وی کھانی ہے ببل۔ لو جٹ صاحب۔ جٹ صاحب نوں ببل دو، جٹ صاحب۔ جٹ صاحب ببل لو۔ لو فرام میرپور آزاد کشمیر۔ یار، کشمیر والے بندے وی بڑا، چودھری آپاں کہیا جانا کشمیر ہن۔ ٹھیک ہو گیا، اگلا پلان انشاءاللہ کشمیر۔ اگلا پلان اپنا کشمیر دا ای ہن۔ ٹھیک، تیار ہوئے سارے بندے ہن۔ ڈڈیال، چکسواری، میرپور آپاں سارا پھر کے آؤنا، کوٹلی توں ہو کے آؤنا آپاں۔ 2-3 دن رہ کے آؤنا میں۔ ٹھیک ہو گیا بابا۔ بندے مینوں بڑی واری کہیا ڈڈیال دے بندے، ارسلان بھائی تسی آؤ ساڈے کول، آؤ دیہاڑی شیہاڑی رہو اوتھے۔ اگلا چکر انشاءاللہ ہن کشمیر دا لاؤنا۔ بڑی محبت کردے لوک۔ ٹھیک ہو گیا۔ جائیں گا تینوں مزہ آئے گا چودھری، کہیں گا کتے آیاں تے بندیاں قدر کیتی۔ سر، میں کہندا اگلا پروگرام انشاءاللہ کشمیر۔ ہاں جی، انشاءاللہ۔ ایہہ آزاد کشمیر؟ آزاد کشمیر۔ ٹھیک ہے، قید کشمیر۔ مجھے بھی نہیں رکھنے دیتے، اسی لیے آپ کے ولاگز دیکھتا ہوں۔ لو you ہو گیا۔ کوئی گل نہیں رئیس صاحب، اللہ توفیق دے گا انشاءاللہ، اجازتاں وی لبھ جان گیاں۔ سانوں وی بڑیاں گالاں پیندیاں ہوندیاں ہیگیاں۔ میں وی جدوں کتا لیاؤنا تے میری ماں نے وی کہنا، لے آ چک کے اک ہور گند، فلانا کر دتا، فلانا ہو گیا۔ مڑ کے شام نوں آپ ای کہنا، ایہنوں روٹی پائی اے کہ نہیں، ایہنوں کوئی شے پاؤنی سی غریب نوں۔ گالاں سارے کھا کھا کے ترقی کردے نیں۔ نہیں رکھنے دیتے، آپ کو دیکھ کے شوق پورا ہو جاتا۔ چلو ساڈے تہاڈے کیہڑا معصوم صاحب ونڈے آ۔ بگ ریسپیکٹ جناب، لو you ہو گیا جناب، ڈن کرو جی۔ بھائی میں لیو پر آیا تو آپ سے ملنے آنا ہے۔ چلو جی، لیو پر آیا چھٹی تے، ٹھیک ہو گیا۔ پرانا چینل بند ہو گیا ہے؟ نہیں، پرانا چینل چلدا وا، اوہ مونیٹائزیشن اوہدی کینسل ہو گئی سیگی، اوہدے پیسے نہیں لبھدے، اس کر کے ویڈیو لاؤنیاں چھڈ دتیاں سی۔ جی بھائی، کلر والا ہوں۔ توں بندہ بڑا خراب آ اللہ دے بندیا، توں زین دیاں ویڈیو لاؤنا، زین دا منہ لکو دینا۔ ساڈی ویڈیو پنجابی شوق فین والے لاؤنا وا تے ساڈے چہرے وکھایا کر، دسیا کر، کریڈٹ دیا کر کہ بھائی اس، میں نا کاپی رائٹ دین لگا سی پہلے، فیر میرا دل نہیں منیا۔ میں کہیا گل پتہ کی آ، چلو جے اوہناں نظام چلیا یا شوق چلیا تے کوئی گل نہیں، چلاوے، مگر کریڈٹ دئی دا ہوندا وا، اونر فلانا بندہ وا، فلانے بندے دا جانور آ، ہمیشہ کریڈٹ دئی دا ہوندا، مینشن کری دا ہوندا بندے نوں۔ ایہدا تینوں پتہ کاپی رائٹ کلیم the case we ہو جاندا ہیگا، جدوں میریاں ویڈیو لاؤنا ایہدا کیس we ہو جاندا ہوندا وا۔ بھائی آپ کا فین ہوں، تے فین دا ساڈے منہ وی وکھایا کرنا۔ ساڈیاں ویڈیو لے لے کے تے آپدے کمنٹ پائے ہوندے جی، میرا ڈاگ مر گیا، مجھے بہت افسوس ہویا۔ افسوس جیہدا مریا اوہنوں ہووے، تینوں کیہڑا جیہنے کدی روٹی نہیں پائی۔ ہاں جی، ہاں جی۔ اسیں پرسوں چوتھ بیٹھے بڑا ہسے آ یار۔ کوڑیاں گلاں لیکن ہے حقیقت آ۔ جے ساڈی ویڈیو ہوندی آ، اللہ جاندا اوہدے پچھے کنی ساڈی محنت ہوندی آ۔ معصوم نے کہا جی کاپی رائٹ نہ دینا کسی کو، رزق چلنے دو۔ میرا ویر، بیان میں دتا ہووے، ٹھیک آ، میری عادت نہیں، مگر میں کہنا نا جس بندے تسی ویڈیو استعمال کردے، کم از کم تسی اوہنوں کریڈٹ دیو، اوہدا مینشن کرو جی، ایہدے اونر فلانے بندے آ، فلانے چیزاں نیں۔ Can I call live? کال کرنا چاہندا بندہ بابر، میں نال کردے آں گل۔ اچھا، میں گل کر رہیا سی کہ کاپی رائٹ دی۔ تسی جدوں کاپی رائٹ، میں مثال دواں تے کسے نوں، میں اچھا نہیں سمجھدا اس چیز نوں، ٹھیک آ۔ اللہ تعالیٰ نے ہر کسے دا رزق لایا ہویا۔ بہرحال گل ایہہ آ کہ کم از کم کریڈٹ دینا چاہیدا وا۔ بھائی آپ کا ڈاگ ہمارے ڈاگ ایک ہی بات ہے، آپ خود کہتے ہیں۔ میں اس گل دا نہیں کہنا یار، تسی کم از کم مینشن کریا کرو یار، اپنا کی کہندے اوتھے ناں لکھیا کرو، دسیا کرو ارسلان بھائی کا شوق ہے، فلانی گل۔ ایہہ کوئی میں نہیں کہندا ساڈے ونڈے نہیں ہیگے۔ بہرحال میں تہاڈے کمنٹ وی پڑھے، سارا کجھ کیتا ہیگا وا۔ تے اپنا میرا یوٹیوب 100K followers ہیں، لیکن آج تک کسی کو کاپی رائٹ نہیں دیا، لوگ گالیاں بھی دیتے ہیں ان کو ہیں تو۔ نہیں، نہیں، اوہ یار معصوم والوں نوں گل نہیں ہیگی، اسیں کسے نوں کاپی رائٹ نہیں دتا۔ میں ایہنوں گل کردا، کم از کم بندہ مینشن تے کرے نا یار۔ میں لکھتا ہوں ارسلان بھائی جی، ٹھیک ہو گیا، لو you ہو گیا فیر جناب۔ ساڈے ولوں اج توں تینوں کھلی اجازت آ۔ تصویر وی لایا کر فیر، میرے ولوں وی اجازت آ۔ ہاں۔ تصویر وی لایا کر، ایڈیاں ایڈیاں ٹاپ۔ زین دیاں تصویراں نہیں لائیاں، توں زین the face کٹیا، سانوں دکھ اس گل دا لگا۔ دکھ اس گل دا بھائی، ویڈیو بنان مگر ادھا گھنٹہ پہلے کتے نوں سدھا پدھرا کرنا پیندا، ایڈی محنت نال ویڈیو بنائی دی۔ سانوں دکھ نہیں، ساڈے ولوں لکھ واری جھک۔ اسیں کسے بندے نوں، دیکھو ارسلان بھائی نے اگے گل کیتی، بھائی کیس ہو جاندا، اسیں کسے نوں نہیں کجھ کہنا چاہندے۔ ہاں۔ ہر بندے دا اک اپنا نظام، خوش روے، جے اسیں چاہندے اسیں خوش رویے، اگلا وی خوش روے، ساڈی دعا۔ لیکن تصویر کٹ کے فیر اس طرح مزہ نہیں۔ ہاں۔ جے اگلے بندے نے محنت کیتی آ، اوہنوں تسی اوہدی ویڈیو چک رہے او، ایٹ لیسٹ اوہنوں کریڈٹ تے دیو نا یار، اوہدی ویڈیو آ۔ ٹھیک آ، اسیں کتھے روک لینا یا اسیں تہاڈے کول اکاؤنٹ لے لینا کہ بھائی توں ساڈا ناں لے کے توں اپنا اکاؤنٹ گرو کیتا۔ نہیں، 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 ہرگز نہیں۔ اوہ تہاڈی محنت آ، تسی جو مرضی کرو، لیکن ایٹ لیسٹ جے تسی کتا تسی شوق کر رہے او تے جیہڑے بندے تہانوں شوق کرواندے آ، اوہناں نوں تسی بھلی ہاں جی۔ تے ارسلان بھائی دی ویڈیو وی تسی کٹی جاندے او۔ مین لگدا بند ہو گئی لائیو، رک گئی، نیٹ ورک پرابلم آ گئی۔